حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دور خلافت روم کی یو مسلمان سڑائی رومیانو ونی و عدالت تے حاضر کیسے پہ کیس نورستا یو سڑائی راضی او آغا مسلمان سڑائی پہ چپڑی خوئی تو مسلمان زانتا یائی دیتا سی دے مسلمان و حاکم معاویہ دا ولار سا اغفل معاویہ تا ویا ایسے سے ہوا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ پہ شام کے مسلمان کو روم کی وحل کی سو میاست سفر دا معاویہ رضی اللہ تعالی عنہ تا دا ساڑائی سی خپل کسا ورطا کی چه زخو پر روم کی عیسائیانو دی اسلام پا وجہ سر پا عدالت کی حاضر کرو یا وہ چپڑے خاراک لاؤ دا پیغور را شولار ستا دی اس معاویتم و یا ایدائی دیران اخلاص معاویہ رضی اللہ تعالی عنہ یو گروپ تیار اغتا حکم کو سمندری لارا باندی بازی کمو کسانو سے دا ظلم کردے دا کسان براولو روم تا دا کسان زی اغا کس سے دا مسلمان سڑائی و حلائی و پا عدالت کی اغا سڑائی گرفتار کئی او پا پٹو لارو اراولی شام تا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دربار کے حاضر رہی حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ اغا مظلوم مسلمان رابول راس سے سرنگ وڑے تا تا سزا در کڑی اغا سزا ورکا بورا زیادہ سزا سے ورنے دلتم عدل و انصاف نکارا اغا سڑائی رازی اغا مسلمان اغا سی سزا دے یہودی تا ورکئی لکہ سرنگا چھ دتا پا عدالت تی یہودیانو کی سزا میں لاؤ سوے ہو او بیا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ ورطا فرمائی اے یہودی کچیر دی دین و رست یو مسلمان تا پا کغسترگا وقت السترگی بدی ہو باز حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ بیا خپلو سپایانو تا دغا یہودی ورکی سے ورسی دی روم پا بانڈا دی برید حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ پا شام کے دا لیکن سر یہودی پا روم کی بخبل حکومت کے نسی شوروائی دغا وجہ سولا دغا دی ایمان وجہ دغا دی تقوی وجہ دغا دی الہیت وجہ دغا دی اللہ رب العزت دین تا سر کے خولو وجہ سے دی اللہ رب العزت دین تا اخبلا غاڑا ہی کی کلا سے دی اللہ رب العزت دین تا مسلمانان غاڑا کی دی بیا با پا دنیا باندے حاکمی بیا با پا دنیا باندے دغا مسلمان حکومت کئی او دی دغا مسلمان بروب او دبدبائی